مدنی دے بعد رغبر صدیق مننا پوسی آقا دا جانشینے آقا دا جانشینے تسلیم کرنا پوسی مدنی دے بعد رغبر صدیق مننا پوسی اللہ اللہ میں قربان جاواں صدیق دی صداقت نو جاندہ جہانے پہلے پہلے منیا نبی نو آکے اسے جوانے واری نبی تو غرش ہے واری نبی تو غرش ہے اقرار کرنا پوسی مدنی دے بعد رغبر صدیق مرنا پوسی اور جس دی اداواں دا قرآن بھی گوائے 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 اعلان باری تعالی والا سوف یرزائے وہ سونے دا سونا دل پر سونے دا سونا دل پر اے یقین کرنا پوسی مدنی دے بعد رغبر صدیق مرنا پوسی